کوئی نہ مدینے والے دی مہمان نوازی وکھنی ہوئے تے اج بھی کو رمضان شریف دا ایک روزہ محمد عربی دے مدینے افطار کر کے ویکھے اج بھی وہ کتنے لوگ مہمان نواز ہیں. میرے سائیں تاجدار چورے شریف نے فرماوا لگے مدینہ شریف بیٹھے تھا مسجد نبی تے انج کر کے جاتی ماری جدوں لکھاں لوگاں دی افطاری دا سامان تے ہس کے فرمان لگے یار عمران آسی پترا او یار اج نبی دے پرونے نو انج سنبھال دے نے انہاں نے نبی نو کیویں دا سنبھالیا ہوے گا کہ نبی دے پرونے نو اج انج سنبھال دے نے. میرے آقا حضور تاجدار چورا شریف میرے آقا نعمت فرمان لگے بیٹا پتہ نہیں ہو رہے جدوں کملی والا آیا ہوے گا تے نہ مدینے والے نے میرے نبی نہ کیویں دا پیار کیتا ہوے گا. مائی کہنے لگی میرے گھر کھاون لئی کچھ نہیں مینوں معاف کریا جی. آپ نے فرمایا مائی جی روبنا اسی ٹر جانے ہیں. حضور فرمان لگے ابو بکر یار جانا کیوں ہے؟ حضور مائی کہندی گھر کھاون لئی کچھ نہیں. فرمایا مائی کہندی ہے نا گھر کھاون لئی کچھ نہیں تے او ویڑے چ مینوں ایک بکری نظر آ رہی. حضور نے نہ فرمایا تے مائی میرے نبی ول ویکھ کے کہنے لگی جی یہ بکری دودھ نہیں دیندی اے بڑی وڈیری ہو گئی ہے. کہنے لگی میرا خامد بکریاں چارن گیا تے اٹھ سکدی نہیں ورنہ اے بھی اجڑ دے نال جاندی اے جی دودھ نہیں دیندی. نبی کریم فرماون لگے مائی اے بکری دودھ نہیں دیندی پر جے تو اجازت دیویں تے اسی دودھ چو لئیے. میرے کریم نے جدو اتنا فرمایا تے مائی ککھاں دی کلی دے دروازے چوں ہٹ گئی تے نالے اپنے لباں چا کے آکھیا بھی انہیں دودھ نہیں دیندی چویا جاندا تے چولو. مائی نہ کہہ کے جب کلی دے دروازے چوں ہٹی نا تو میرے نبی دروازے چوں کھلو گئے. نوجوانوں کیڑا رنگ پیش کرا بکری اپنے گوڈے چ سر دے کے بیٹھی تے ہورے کدوں دی بیٹھی اٹھیا ہی نہ جاوے وڈیری جی بکری. پر جدو میرے نبی دروازے چ کھلوئے نا تے بکری نے سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے بکری گوڈے چ سر چک کے میرے نبی ول ویکھ کے کہنے لگی کدھر اوہی تے نہیں آ گیا جی 1,24,000 نبی بھی کا کر دے گئے نے. بکری ہن نبی دے چہرے ول ویکھیا تے ویکھی جائے تے میرے نبی بکری ول تے بکری حضور ول حضور بکری ول تے بکری حضور ول اے اس طرح کر کے نا میرے نبی نے تے بکری نو سبحان اللہ سبحان اللہ. تو یاد ہے نا بکری جدو بول دیئے تے میں کر دیئے ہے نا کیوں بھائی نمان بکری میں کر دیئے نا. جدو میرے نبی نے اس طرح کر کے اشارہ کیتا نا تے بکری حضور وال ویکھ کے کہنے لگی جی میں. فرمایا ہاں تو دوسری بار اشارہ کیتا تے بکری حضور وال ویکھ کے کہنے لگی بے سونیا میں. فرمایا ہاں تو تیسری بار اشارہ کیتا بکری کہنے لگی وے کملی والیا میں. فرمایا ہاں تو رو کے کہنے لگی کملی والیا کہ تو جوان سب دسے دی رہی ہیں سارے پوچھتے رہے نہیں اج وڈیری ہو گیا پوچھتا ہی کوئی نہیں. اس بات کنیاں کتے تو کتے میں رو کے کہنے لگی میں کھوٹی میرا دل پرسونا میں اس کو پاواں بیڑے میرے بڑے تانا ہی کئی لکھوں سیلے نام سونی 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 نام سونی کن پلے نکی میں یار منا ہویا فکر ہمیشہ کہ رسی بام کتے روندی نہ مر جا. میرے نبی نے بکری نے اشارہ کیتا تے بکری اٹھ کے دوڑ پئی جیڑی کدے اٹھی نہیں. او بکری آ کے میرے نبی دے قدماں دا بوسا لیا. حضرت ابو بکر صدیق فرماندے نے میں ویکھیا
میرے نبی نے اپنے یداللہ والے ہاتھ بکری دی کھیری تے پھیرے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے وہ بھی کافر جیڑا وقت آکھے بس میرے نبی دے ہاتھ بکری دے تھانا تو دی کھیری تے لگے تے صدیق فرماندے نے دے تھانا جتنا دودھ بھر گیا کہ اودیاں پچھلیاں لتاں آپ ہی کھل گئیاں. حضرت صدیق اکبر خوش ہو کے نا تے مائی نو فرمان لگے مائی جی اگر اب پانڈا لے آیا جے مائی نالے ککھاں دی کلی چ برتن لین جاوے تے نالے اپنے لبا چ آکھیا بھی دودھ نہیں دیندی پھر پانڈا مانگ دینا. مائی نو خیال آیا دے بھی لیا تے کنا کو دے گی. مائی نے ایک پلیٹ لے کے آئی. مائی نے پلیٹ لے آندی حضور نے پلیٹ رکھ کے جب دودھ دھویا نا بکری دا تے پلیٹ بھر گئی. حضرت ابو بکر صدیق فرمان لگے مائی جی ہور برتن لے آؤ. مائی ہن ڈول لے کے آئی وہ بھی بھر گیا. مائی دیگچی لے کے آئی وہ بھی بھر گئی. ہن مائی لے آندی جاوے تے حضور بھر دے جا رہے. مائی لے آندی جاوے حضور بھر دے جا رہے. مائی جیوں اندر گئی باہر نہ آوے. حضرت صدیق اکبر آواز دے کے فرمان لگے مائی جی برتن لے آؤ نا تے مائی دی اندروں آواز آئی کتھوں لے آواں میرے پانڈے ہی مک گئے نے. اج مائی دے برتن مک گئے بکری جو دودھ نہ مکے. شارحین فرماتے نے حدیث پڑھ کے انج لگدا ہے جی میں اس دہاڑے میرے نبی نے اس بکری دا کنیکشن حوض کوثر نال جوڑ دیتا ہے. کیوں نہ جوڑو انا اعطیناک الکوثر وارثی کوثر دا نا. بخاری شریف حدیث پاک میرے نبی نے فرمایا ممبری علی حوضی. حضور نے فرمایا جڑا میرا ممبر ہے نا مسجد حضور نے فرمایا میرے حوض کوثر دے اوپر ہے. اصل چ حضور امت نو دسنا چاہندے نے میرے غلاماں کدھر ذہن چ خیال نہ لے آویں کہ اسماعیل دی اڈی لگے تے آب زمزم نکلدا. فرمایا میں محمد جتھے بیٹھا نا جتھے میری اڈی لگدی ہے تھلے حوض کوثر چلدا ہوندا ہے. ہاں وہ وارث ہے نا کوثر دا. صحابہ فرماتے ہیں اس بکری نے اس دن اتنا دودھ نہیں دیتا. حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی رضی اللہ تعالی عنہم دے دور تک صحابہ ویکھن جاندے سن تے بکری روز دو ویلے اوناں ہی دودھ دیندی سی. جدوں عرب وچ قحط پیا تے لوگاں نو کھان نو لقمہ نہیں ملدا اس مائی دے گھروں اس دن بھی دودھ مل جاندا سی. واہ مدینے دے تاجدار تیری عظمت تو قربان. میرے نبی آپ دودھ پیتا ابو بکر نو پلایا مائی نو پلایا او دے برتن بھرے تے حضور مدینے ول ٹر پئے. تے مائی نہ ککھاں دی کلی دے باہر کھلو کے شام تک میرے نبی دی ٹوری ویکھدی رہ گئی. کیڑا رنگ دیواں قد سرو جے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے. میرے نبی مدینہ شریف آگے تے مائی شام تک حیران تے پریشان. خامد جدو شام نو بکریاں چار کے آیا نا اس مائی دا نام علماء نے لکھیا ہے حضرت ام معبد رضی اللہ تعالی عنہا. شام نو خامد ابو معبد جدو بکریاں چار کے آئے نا انہیں کلی چاچتا کر کے جھاتی ماری تھی عجیب جا نور نظری آیا. تے بیوی نو پوچھدا کوئی آیا سی. سبحان اللہ گھر جا کے ایک باری ضرور بولے آجے کیونکہ تو سائیں تھے بولنی کوئی نہیں بھائی. کوئی آیا سی مائی کہنے لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں زلفاں والا دو گڑیاں ہوئے تھے رہ کے کر گیا نور و جالا. خامد قریب ہو کے تے بی بی نو پوچھدا کیویں دا سی تے مائی کہنے لگی کیویں دا سا تو آپ ویکھ صبح تے ٹر گیا جو تک کلی تو چانن نہیں پیا مکدا. خامد بڑا تجسس نہ پوچھدا کیویں دا سی کچھ تے دسنا. گلوٹیاں والے جڑا مائی نے جواب دتا رات نو کدے سوتیاں بھی یاد آیا تڑپ جایا کرو گے. خامد نے جدو پوچھا نا کیویں دا سی کیویں دا سی تے مائی اپنے شوہر نو بول کے کہنے لگی کیویں دساں کیویں دا سی او دے ورگا کوئی ہوے تے دساں ایویں دا سی. لم ارا قبلہ ولا بعدہ مثلہ. مائی کہنے لگی تو پہلے بھی او دے ورگا کسی نہ ویکھیا تو دے بعد بھی کوئی دے ورگا نہ ویکھے گا. شوہر بیوی نو پوچھدا کچھ تے دسنا کیویں دا سی. ہن بیوی اپنے شوہر نو میرے نبی دا حسن سناون لگی. میں بھی سناواں بھائی میرے کول تے الفاظ نہیں کہ اس میں عرب دی اس پینڈو جئی تے عظیم فصاحت تے بلاغت والی خاتون دا رنگ پیش کراں. میرا جی کردا میں لفظ ادھارے لے لواں کسی عاشق رسول کولوں. حضرت غلامہ مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ آپ فرماتے نے میں دسنا اس مائی نے میرے نبی دا جمال تے حسن اپنے شوہر نو کیویں سنایا. آپ فرماتے نے مائی کہن لگی کی دساں تے تد موتیاں دیاں تند چمبے دیاں کلیاں
تے راما وچ حورا رہن کھلیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹدی جیویں کٹاری جگر دل بندیوں مئی نینادار تے بابل ہے پیاری ایماندار قدیمی شہنشاہ علی گھرانہ حسین حسن دا لجپال نانا زلیخا سنو جے لمبی کدی پیچھے نہ یوسف شامی تے پہندی تے سیرو ننگی آؤں بچے مدینے جتھے بستے میرے عربی نگینے مدینے شہر دے بچ رہن والا خدا دے عرش دے جا بین والا مائی کہن لگی میں تینوں کی دساں کیویں دسی زلیخا اس نو جے ویکھ لیندی کدی پیچھے نہ یوسف شامی تے پیندی تے سروں ننگی آندی وچ مدینے جتھے وسدے میرے عربی نگینے شوہر قریب ہو کے پوچھدا سونا ایڈا ہی سونا سی تے سونے دا نام کی سی تے بی بی نا بی بی واگوں ہاتھ مار کے کہہ لگی ہا ہائے نام پوچھن دا چیتا ہی میں تو حسن ہی ویکھدی رہ گئی مائی نو خیال آیا میرے خاوند نے جھڑکا مارنی کہ سونے دا نام کیوں نہیں پوچھیا مائی نے نہ ڈردیاں حضور دا کولو ہی نام رکھ لیا تے اپنے شوہر نو کہنے لگی اج ساڈے گھر مبارک آیا سی کون آیا سی یا اللہ جڑا اچھا بولے اج اودے ویڑے بھی آ جاوے کون آیا سی پھر بولیا جی ہاتھ چاہ کے کون آیا سی مبارک برکت والا انہیں برکت ویکھی سی نا نبی دی مائی کہنے لگی اج ساڈے گھر مبارک آیا سی خاوند کہنے لگا چل پھر اج تو بعد بکریاں چارن ماں بھی دور نہیں جانا اج تو بعد کدے مبارک اس گلی چ گزرے نا تے بچے نو بھیجی ماں بھی مبارک ویکھن آواں گا شام نو بکریاں چار کے آونا تے آندیاں پہلا سوال کرنا مبارک آیا سی مائی کہنا نہیں آیا مائی نے شوہر دے سامنے کھانا رکھنا تے شوہر نے کھانا کھاون تو پہلے کہنا کھانا پھر کھاواں گا پہلے مبارک دی کوئی گل سنا مائی نے روز اوہی گل سنا دینی خود کل ہے ہی کو گل انہیں وہ سنا دے انہیں پہلے حضور دیاں گلہ کرنیاں تے پھر لگر کھانا ویلا گزرتا جا رہا معبد فرماتی ہے کہ دن میں اپنے پنڈ دی دکان تو سودا لین گئی تو سودا نہ ملیا فرماتی ہے میں بچے نے انگلی نہ لگایا تو پوری تو میں مدینہ دی منڈی آ گئی مدینہ دی منڈی دی دکان تو سودا پہ خریدیاں تے بچہ ماں دی انگلی ہلا کے کہنے لگا اما او ویکھ کون پیا جاندا حضرت ابوبکر صدیق کو نظر رہے سن تے مائی کہنے لگی بچہ یہ کون ہے تے بچہ کہنے لگا ماں اے اس دن مبارک نہ لایا سی اے اس دن مبارک نہ لے آیا سی مائی نے دوڑ کے ابو بکر نے آ کے پکڑ لیا دامن پڑ کے کہنے لگی دس مبارک کتنے آپ نے فرمایا مائی کیڑے مبارک دیا گلاں کرنی ہے کہنے لگی او جڑا تیرے نال آیا آپ ٹر گیا ہے میری کھلی چانن نہیں پیا مکدا مائی تیرا مبارک ملا کے لے کے آوا مائی میرے آقا دی بارگاہ دے اندر آئی سارا دن بیت کر دی رہی شام پئی مائی کلمہ پڑھ کے گھرے آ گئی او دا خاواں جب بکریاں چار کے آیا اونوں کلی جی پہلے دیاڑے والا نور نظری آیا تے بی بی نو کہندا لگدا ہے اج مبارک آیا سی کہن لگی مبارک نہیں آیا اج میں
گئی سا کہن لگا مینوں کیوں نہیں بلایا کہن لگی فکر نہ کر میں گھر ویکھ آئی ہاں بابا ویکھ آئی ہوں جدوں دل کرے گا جا کے ویکھاواں گے ساڈا مبارک آئی ہے جنوں جگ محمد آکھدا ساڈا مبارک ہوئی ہے جو نصارا جگ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سبحان اللہ ساڈا مبارک ہوئی ہے جنوں جگ محمد کہندا ہے او ہجرت دی رات بھی نبی دے نال ہے اج بھی جا کے مزار چ ویکھ لو اج بھی نبی دے حضرت صدیق دا آخری ولایت مولا علی نو بلا کے فرمان لگے غسل انہاں ہتھاں نال مینوں دیویں جنہاں ہتھاں نال نبی نو غسل دتا سی تے مولا علی نو کہن لگے جدوں میں دنیا تو ٹر جاواں نا تے اب میری میت جنازہ پڑھ کے تو حضور دی قبر تے لے جائیں تے مزار دے دروازے دے سامنے دا کہ عرض کری کملی والیا تیرے بچپن دا جوانی دا بڑھاپے دا مکے دا مدینے دا غار دا بازار دا یار آیا تے جے کدے مزار دا بھی یار بنا لویں سونیا تے جے دروازہ آپ ہی کھل گیا نا تے علی میری قبر نبی دے نال بنا دے تے جے دروازہ نہ کھلیا پھر جنت البقیع چ جگہ بڑی ہے اوتھے دفن کر دے آجے جنازہ پڑھ کے صدیق اکبر دا جدوں آپ دی میت نو لے کے گئے نا حضور دے دروازے تے مولا علی رو رہے مدینے دے سارے لوگ رو رہے تے عرض کیتی مدینے دے والیا اے تاجدار انبیاء تیرا یار ہے سونیا تے صدیق کہندا کہ مینوں اپنے نال مزار چ بھی اپنا یار بناؤ نا مینوں جگہ دیو نا مزار وچ روایات چاہندا اس طرح میرے نبی دے دروازہ روزے دا کھلیا تے نالے حضور دی قبر انور چ آواز آئی لیاؤ یار نو یار دی گودی وچ اٹھا دیو لیاؤ یار نو یار نال ملا دیو تائیوں عاشق بول کے کہندا جو حیات نبی دے ہیں نہ منکر دسو کون روزے وچوں بولیا سی جو حیات نبی دے ہیں نہ منکر دسو کون روزے وچوں بولیا سی جے کر کملی والا نہیں زندہ دسو کنڈا کن کھولیا جو حیات نبی دے ہن منکر دسو کون روزے وچ بولیا سی بھئی جے کملی والا ہی نہیں دیندا پھر کنڈا کنے کھولیا سی پتہ لگا صدیق دا عقیدہ اے سی کہ میرا نبی بھاویں قبر چ پر سونا اپنے یار نو پیا ویکھدا ہے میرا نبی قبر چ بھی زندہ اے صدیق دا عقیدہ سی اسی خوش نصیب کہ اللہ کریم نے سانو او عقیدہ عطا فرمایا جڑا ابو بکر صدیق دا عقیدہ سی لو بھائی آخر تے حضرت طیہ قلبی والا واقعہ 5 منٹ چ سنا دیواں ہن تے بولو سبحان اللہ ہاتھ نہ چکیا جے مت کدھر کوئی شہید نہ ہو جائے تواڈے وچ سبحان اللہ تسی کہندے جنت بھی ملے تے شہید بھی نہ ہونا پوے بڑے سیانے ہو بھائی کیونکہ وہ مولوی صاحب سے نا تقریر کردے سن جہاد تے جہاد دا ویلا ہے تے بادشاہ سلامت نے کہا مولوی جی تسی تقریر جہاد تے بڑی چنگی کر دیو تے اپنے سپاہیاں دا حوصلہ ودھایا جو اوتھے تقریر کریا جے نال چلو مولوی صاحب نو نال لگے مولوی صاحب تقریر سناندے رہے جنگ جت گئے بادشاہ دے خیمے چ بیٹھے رہے مولوی صاحب آکھیا مولوی جی تساں بھی جہاد وچ حصہ پایا کہ کوئی نہ آکھے تقریر کرا لو جنی مرضی اے جہاد سپاہیاں دا کام ہے بھائی انہاں آکھیا کہ مولوی صاحب جہاد تے ختم ہو گیا سی جت گیا تے ایک فوجی دشمناں دا مر چلیا آخری سانس لیندا ہے ایدی گردن تن تو جدا کرو تے تہاڈا بھی مجاہدہ چ حصہ پے جو غازی بن جاؤ مولوی صاحب نے ڈردے تلوار چوک کے جدوں اے انج کیتی تے او فوجی نے آخری ہچکی لئی تے مولوی صاحب ڈر گئے تلوار چھوڑ کے دوڑ گئے بادشاہ سلامت آکھیا کی ہویا کہن لگے جڑے سارا کولو نہیں مرے او میرے جوگا چھڈیا سی تسی او انج دے غازی
لہذا یہ جنت شہید ہو کے لبنی ہے بھائی. ہاتھ چکے سبحان اللہ اچھا جو بولو میں تو مڑ واپس لے چلا. حضرت داعیہ کلبی رضی اللہ تعالی عنہ والا واقعہ بڑا معروف ہے. روزانہ میں پاکستان دے ہر خطے چ سنانا پیندا ہے. نبی کریم مدینہ شریف کی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا, ایڈا سونا کہ حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے کہ چہرے تے نقاب رکھدا سی تو کوئی عورت حسن دیکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. اور علامہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے کہ ایڈا سونا سی کہ دے قبیلے دی عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں نے کہ کدوں گزرے تے ویکھ لے. ایڈا سونا سچے دسو گلوٹیاں والے او کیڈا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا. او کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا. رات نو میرے نبی نے سجدے تو دے واسطے دعا کیتی تے عرض کیتی اللہم ارزق الاسلام ضحیۃ قلبی. عرض کیتی ایڈا سونا بنائی تے دوزخ وچ ساڑن نہیں بنائے. ان میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے. میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے. رات نو دعا کیتی تے داعیہ قلبی دے کلیجے چ جا لگی. صبح ہوئی تے داعیہ روندا ہی میرے نبی دے قدماں چ آ گیا. عرض کردا سونیا اے مدینہ دے نال ہی میرا گاؤں ہے تے میں اپنے پنڈ دا نمبردار تے چودھری تے پھلاں دے باغاں دا مالک 700 افراد دے قبیلے دا سردار ہاں تے میں او پیغام سنن آیا سونیا جڑا تیرے رب نے تینوں دے کے بھیجیا. خدا دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا. داعیہ قلبی نے عرض کی سونیا میں کلمات پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے تیرے اللہ نے مینوں معاف نہیں کرنا. حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جیڑا میرا ہو جے رب نو کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تو مسلمان ہو گئے تے پھر روئی جا رہے. حضور فرمایا داعیہ ہون کیوں رونا ہے؟ عرض کی ہے حبیب کردگار اجے بھی کو گناہ یاد ہے تیرے اللہ نے او نہیں معاف کرنا. حضور فرمایا او بھی سنا. عرض کی سونیا میں اپنے قبیلے دا سردار ہاں 700 افراد دا قبیلہ اسی پتر پال لینے ہاں تے بیٹیاں نو زندہ ہی دفن کر دینے. اے حبیبہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں اپنے ہتھاں نال دفن کر بیٹھا. کملی والے دیاں اکھاں چ اتھرواں دی انج قطار جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے تانے گرتے. جبریل امین آئے تے عرض کی یا رسول اللہ روو نہ تے اللہ فرماتے نو کہہ دیو کہ پچھلے گناہاں دی معافی آئندہ نہ کری. رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں. معافی مل گئی داعیہ پھر رو رہے. حضور فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی سونے اللہ جب اللہ اجی بھی کو گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا. حضور فرمایا او بھی سنا. عرض کی سونے میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسی ملک تجارت لے جا رہا کئی سال واسطے. اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دینا. کریمہ میں چلا گیا تے کئی سال دے بعد جب میں گھر آیا تے ماں کے دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھتی ہے تو کون؟ میں پوچھا تو کون ہے؟ اولاداں والے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے بڑے مان ہوندے نے تیاں دے تے ماں نہیں باپ تے ہوندے نا. اج بھی کدے نوجوانوں غور کیتا جے کہ ویڑے چ بیٹھ کے اپنا بھائی بہن چھڑک مارے نا تے بڑے پاپے بیٹھے تڑپ کے کہندے نے خبردارو میری دھی نو کوئی چھڑک نہ مارے. ایک کسے دا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا ہے. تیاں دے ماں نہیں باپ ہوندے. ابو سویر سویر بیٹی نو فون کر دے نا کہ بیٹی اج میں تیرے سسرال تینوں ملن آونا تے تیاں نو انج پیواں دی اونڈی کھاوندی ہے کہ سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندا کہ اج فلانی دے بابے نے ملن آونا. نوجوانوں بیٹیاں نو اج بھی کسی چیز دی ضرورت ہوے نا تو بھابیاں تو ڈردیاں ویراں تو نہیں منگدیاں او بڈھے باپ تو منگدیاں کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا ہے کہ ویر بہنوں نے انکار کر سکدے نے باپ تیاں نو کدے نہ کردے. عرض کی سونیا بچی نو میں پوچھا نا تو کون ہے؟ لوگوں میں کیڑا رنگ پیش کراں بچی جنے اپنا باپ جے ویکھے اپنے باپ تے خورے کیویں تے مان سن. کہن لگی بھی اون والیا میں اپنے پاپا دی بیٹی ہوں.
میں اس گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی سونیا میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہاں میں اس گھر دا مالک ہاں عرض کی تھی کملی والا میں نہ آخیا بچی نے میری لتاں جب مار لیا بچی رو کے کہن لگی بابا کتنے ٹر گیا تیریاں راواں ویکھدی رہی عرض کی سونے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے وہی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دیا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان عرض کی کملی والے بچی دی صورت میرے نال ملدی ہے ایڈی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کیتا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں رکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھیا عرض کی سونیا اپنی بیوی نو آگیا اینو تیار کر دے اینو دفن کریا کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے سونیا دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا یہ ماں مر جائے گی عرض کی سونیا بیوی نو دھکا ماریا اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہا وہ بیٹی راج میرا منہ چھوڑی ہے مینو پیار کر دی نالے کہندی ہے بابا کتے ٹر گیا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں وے بابا تیریاں ویکاں کردی رہی ہوں عرض کردی ہے وے بابا آ گیا ہے مینوں نان کے لے جاؤ بابا نویں کھلونے لے دے بابا مینوں نویں جوڑے لے دے عرض کیتی سونیا بچی نال بولدا ہی نہیں کملی والے جنگ لے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر پہ کھودنا وا وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے بچی مینوں پانی پلاندی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جا بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کیتی سونیا میں بچی نال بولدا ہی نہیں اولادا بالیا اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے اج بھی پتر سو جاوے اج بھی دھیاں پیواں دیاں راواں ویکھدیاں اج بھی باپ گھرے آوے پتر کدے باپ دے سینے نہیں لگدے اج بھی دھیاں پیواں نو جپے مار لیندیاں عرض کیتی کملی والے قبر تیار رہی بچی قریب آئی نانو قبر چ دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی مٹی پاتا رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں تے بابا مرینا میں تے تینوں باجا مار دی رہی ہوں جدوں لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نے میں تینوں بڑا یاد کردی رہی ہوں میں تے اڈیکاں کردی رہی ہوں عرض کیتی سونیا مٹی پاندا رہیا ہاتھ جوڑ کے کہن لگی بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی بابا مرینا میں کھلونے بھی نہیں منگدی بابا مرینا میں نانک بھی نہیں جاندی بابا مرینا اکو جوڑے زندگی گزار دیواں گی بابا مرینا میں چھپ کے تیری صورت ویکھ لواں گی عرض کیتی کملی والے مٹی پھاندا رہیا او بابا بابا کردی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی میرے دناں دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں بازاں اوندیاں نے عرض کیتی سونیا بچی نے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹی مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے
عرض کیتی سونیا مٹی پاندا رہیا بچی نے آسمان ول ویکھیا کہن لگی نیلی چھت والیا انہاں دھیاں نوں پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نوں سینے نال لاؤنا ہے کہن لگی وے آن والے تے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نی عرض کیتی سنیا بچی دفن ہو گئی کہ دھیاں لئی پردیس میں باپ لے پتران لئی جاگیراں چپ رہنا کچھ نہ کہنا اٹھیاں دیاں تقدیراں کملی والے نہ روئے میرے نبی دی تعلیم مبارک تھرواں نال کھڑے ہو گئی مسجد نبی دی دیواراں چ پانی نکل آیا کسی نے آخیا دایا چپ کر جا کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں دی کم کردی ٹر گئی کل بھی دوسری باری گل سنا میرے نبی نے فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے کریم نے فرمایا سنو یہ بیٹیاں نال پیار نہ کرنا پاگے حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث جو فرمایا جنہوں رب تین بیٹیاں دے ایک حدیث پاک جو فرمایا جنہوں رب دو بہنا دے یعنی جدے تے بیٹیاں یا بہنا دی ذمہ داری آ جائے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے